اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر صاحب شام دے استاداں دے ہوندے۔ کجھ عرصہ پہلے اج دے صاحب شام مہر الطاف حسین بھروانہ صاحب سرزمین چنیوٹ تے کھلو کے چنیوٹ واسیاں نال جو محبت دا اظہار کیتا، بہت قابل دید آ۔ تو اساں، ساڈی جو عقیدت ہے مہر صاحب نال، کوئی ٹٹے پھٹے لفظ پیش کرساں کہ بسم اللہ۔ ساڈے مان دے کلہم جذبیاں دی قربت دے انگ اچ کون اے؟ ساڈے مان دے کلہم جذبیاں دی قربت دے انگ اچ کون اے؟ کجھ یار نجھا دل اجمل دا اس دل دے رنگ اچ کون اے؟ اور الطاف چا بھن کے ویکھیں ہا، ساڈے پیار دی ونگ اچ کون اے؟ تیری واسطے امدے ہائیں ساڈا، تیرے باجھوں جھنگ اچ کون؟ بہت شکریہ جی۔ جی۔ اور چنگے دتے نے لگدے رب سائیں، نالے دتے ذہن صراف جئے، متھے لگن تھکیڑے لاہ بہندن، خوش فہم انصاف شفاف جئے۔ اور بندہ یار وڈیپ توں دس سکدا ہے، وڈے ظرف ہائنے کوہ قاف جئے، خالد دے نال لطیف اجمل، فیصل تے مہر الطاف جئے۔ جی، بہت شکریہ۔ اور جویں شہد دے ماریاں بندیاں دے مقسوم چوں کل نہ نکلے، جویں کئی مزدور دی محنت چوں محنت دے پھل نہ نکلے، اور جویں میلے اجمل دھوتیاں وی کپڑے چوں مل نہ نکلے، اونجے وانگوں نیت تہاڈی چوں ساری زندگی ول نہ نکلے۔ بہت شکریہ جی۔ اور بکھے رجن تاں پچھلیاں تنگیاں دے لمحات وسار چھڑیندن، نبھے دور دیاں امداداں تے خدمات وسار چھڑیندن۔ اور جویں اجمل چنگیاں کیتیاں نوں کم ذات وسار چھڑیندن، لگے بخت کمینیاں بندیاں نوں اوقات وسار چھڑیندن۔ جی، بہت شکریہ۔ آخری شعر کہ چھڑے جدن وی ذکر بھراواں دا، یوسف دے ویر پنیندن، بھائیوال منافق ہوون جے، مڑ سانجھ تے سیر پنیندن۔ اور جے نہ لوڑ توں اجمل بھن چھوڑے، سنے ضامنا تیر پنیندن، لکھ لاویے مکھن خوشامد دے، کم ظرف اخیر پنیندن۔ بہت شکریہ۔